فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ کریم فرماندے نے اے او کتاب ہے جدے اندر کوئی شک نہیں، کوئی شک دی گنجائش ہی کوئی نہیں، ھدی للمتقین، اور متقین واسطے ہدایت ہے۔ یعنی جیڑا متقین ہے دی صفتاں کیڑیاں نے؟ سب نالوں پہلے فرمایا الذین یؤمنون بالغیب، متقین اوے جیڑا غیب تے ایمان رکھدا وے۔ یعنی سمجھ لو جدا عقیدہ درست ہے، جدا عقیدہ وے کہ اللہ تعالی کلے الہ نے، اللہ تعالی کلے مشکل کشا نے، جدا غیب تے ایمان ہے، فرشتیاں تے ایمان ہے، رسولاں تے کتاباں تے ایمان ہے۔ سب نالوں پہلے اللہ کریم فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، غیب تے ایمان رکھن تو بعد دوسرا عمل کے وے نماز ادا کرنا۔ اے لوگ نے جڑے ہدایت یافتہ نے۔ یعنی جڑا بندہ پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اے ایمان لے کے آیا ہے، اے بندے نے کلمہ پڑھ لیا وے، اس بندے نے اللہ نو مان لیا ہے، اس بندے نے رسول اللہ نو مان لیا وے۔ پھر دوسرا کام کے وے دلیل دے طور تے اس بندے نے کہنا میں مسلمان ہاں، دلیل موجود ہونی چاہیے، تے دلیل سب نالوں بڑی دلیل نماز ہے۔ زکات ہے تے او بھی بندے کول پیسے نے تے سال بعد فرض ہے، کنے سال بعد اونے دینی زکات۔ تے روزہ ہے او بھی مہینہ ایک، او بھی 11 مہینے بعد آونا ہے تے روزہ فرض ہے۔ تے حج جیڑا ہے او بھی بندے کول پیسے نے تے زندگی دے اندر ایک مرتبہ فرض ہے۔ تے پھر پتہ کین چلے گا تے اے بندہ مسلمان ہے تے بندہ کافر ہے؟ کوئی بندے کو دلیل تے ہونی چاہیے، دعویٰ میں کر لے میں مسلمان ہاں تے پھر بظاہر دلیل چاہیے، ایک انسان دی جڑا نا سوچ ایک فطرت کہندی ہے۔ تے اللہ کریم نے کہ دسیا او بندہ ایمان لے آندا تے دوسری او دی صفت او دلیل کیویں او دے کول الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، اے بندہ نماز پڑھدا ہے، اے دے کول دلیل ہے کہ میں مسلمان ہاں۔ جدے کول نماز کو نہیں او دے کول اسلام ہی کوئی نہیں۔ جس بندے کول نماز کو نہیں او بندے کول تے دین ہی کوئی نہیں جے۔ نبی علیہ السلام نے خود فرمایا بین الرجل یا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، میرے آقا علیہ السلام فرماندے نے لوگو بندے دے اندر یعنی مسلمان دے اندر اور کافر دے اندر اگر کوئی چیز فرق کرنے والی ہے تے نماز ہے۔ تے اج ٹبراں دے ٹبر بے نمازی ہون، سارے چھوٹے بھی بے نمازی، وڈے بھی بے نمازی۔ تے ہن دسو تواڈے کول ثبوت کیویں شناختی کارڈ تواڈے کول ہے وے؟ پوچھدے نے تیرے کول کس ملک دا شناختی کارڈ ہے؟ تے میرے کول کیڑا شناختی کارڈ ہے؟ نماز والا ہے شناختی کارڈ؟ اگر نہیں تے اللہ دا قرآن کے کہندا تسی ہدایت والے نہیں بن سکتے۔ ہدایت یافتہ وہی لوگ نے جڑے کلمہ پڑھن تو بعد کے کرتے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نماز قائم کر دینے۔ اور آئیے نا قرآن